الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم اشف مرضانا ومرض المسلمين اللهم اشف مرضانا ومرض المسلمين اللہ کریم جو صدا دے بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما اللہ جو صدا دے بیمار نے تندرستی عطا فرما اللہ جو کرونا وائرس دے اندر مبتلا ہو چکے نے اللہ شفا تے تو دین والا ہے اللہ دنیا دے اندر دوا خانے بڑے نے پر شفا خانہ یہ کوئی ہے جو تیرے کولے اللہ جو بھی بیمار نے اپنی رحمت نال تندرستیاں عطا فرما اللہ میرے سمیت جن مسلمان بیمار نے اپنی رحمت نال شفا عطا فرما اللہ اپنی رحمت نال تندرستیاں عطا فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما اللہ جو ساڈے پیارے سانو جدائیاں دے گئے انہاں دی مغفرت فرما اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں تو درگزر فرما اللہ انہاں دیاں قبراں نوں روشن فرما اللہ میرے پیارے بھائی چودھری کاشف قدو صاحب دے پیارے برادران جو دنیا تو چلے گئے نے اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں نوں معاف فرما اللہ انہاں دیاں قبراں روشن فرما اللہ انہاں دیاں قبراں نوں جنت دیاں کیاریاں بنا اللہ جنہ دے ابو چلے گئے نے اللہ انہاں دیاں قبراں نوں روشن فرما اللہ جنہ دیاں ماواں چلیاں گئیاں نے اللہ انہاں دیاں قبراں نوں روشن فرما اللہ دنیا دے اندر ماپے بڑا پیار کردے نے بڑیاں محبتاں کریا کردے نے اللہ پیار والیاں گوداں خس گئیاں نے اللہ میرے والدین سمیت جنہ دے ماپے چلے گئے اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہاں تو درگزر فرما اللہ انہاں دے حال تے رحم فرما اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغ تے بغیچے بنا اللہ انہاں نوں جنت الفردوس سے چالا مقام عطا فرما اللہ کسے دے ابو چلے گئے کسے دے امی چلے گئے اللہ اینا جو کسے دے ویر چلے گئے کسے دے ہمشیر چلیاں گئیاں اللہ کسے دے جوان بیٹے اور بیٹیاں چلے گئے اللہ جو بھی چلے گئے نے اپنی رحمت نال انہاں دے گناہاں تو درگزر فرما اللہ انہاں نوں جنت الفردوس سے چالا مقام عطا فرما اللہ رمضان دیاں راتاں غفلت وچ ہی گزر چلیاں نے اللہ رمضان دا مہینہ غفلت وچ ہی گزر چلا ہے اللہ اے دے تو فیضیاب ہون دے توفیق عطا فرما اللہ رج رج کے قرآن پڑھن دی ہمت تے توفیق عطا فرما اللہ رج رج کے گناہاں تو توبہ کران دی توفیق عطا فرما اللہ تیریاں رحمتاں سمیٹن دی توفیق عطا فرما اللہ جب تک زندہ رکھے اسلام تے رکھیے موت آئے تو زبان تے کلمہ نصیح فرما خاتمہ بالخیر فرما خاتمہ بالایمان فرما اللہ کئی ایسے تیرے بندے بندیاں بیمار نے جذبہ انہاں دے دلاں دے اندر بڑھائے اللہ کھڑیا ہو کے تے تیرے سامنے قیام کریے اللہ کھڑیا ہو کے قیام نہیں کر سکدے
کئی رکوع نہیں جا سکدے، کئی سجدے دے اندر نہیں جا سکدے، اللہ نال چارا مزور بیماراں شفا عطا فرمائے، اللہ انہاں دے حال تے رحم فرمائے، اللہ اپنی رحمتاں دا نزول فرمائے، اللہ اسی بڑے ہی گنہگار، اللہ اسی بڑے ہی خطا کار، اللہ منے ساڈے گناہ بڑے نے پر تیری رحمت تے زیادہ نہیں ہو گئے، اللہ ساڈے گناہاں ول نہ ویکھی اپنی رحمت ول ویکھ کے ساڈے سارے دے گناہاں نوں معاف فرمائے، اللہ ساڈے سارے دے گناہاں تو درگزر فرمائے، اللہ ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرمائے، اللہ میرے پیارے بھائی چودھری کاشف قدوس، اللہ پردیس رہ کے تیرے دین دا اتنا کم کر رہے نے، اللہ دین والے نال پیار کر رہے نے، علماء نال محبت فرما رہے نے، اللہ تیرے دین واسطے دولت لٹا رہے نے، اللہ سحریاں افطاریاں دا انتظام کر رہے نے، اللہ تیرے خزانے اچ کمیاں کوئی نہیں ہے، اللہ دنیا دے اندر اینا میرے بھائی چودھری کاشف صاحب نو دے کے مکن وچ نہ آئے، اللہ جیڑیاں نعمتاں دتیاں نی واپس نہ لویں تے جیڑیاں نہیں او دتیاں اپنی رحمت نال عطا فرمائے، اللہ میرے ویر دیاں چولیاں اپنے خزانیاں نال بھرپور فرمائے، اللہ اینا دے دلی نیک حاجات نو پورے فرمائے، اللہ میرے پیارے بھائی چودھری آصف جٹ صاحب اینا دے دلاں دی نیک حاجات نو پورے فرمائے، اللہ اینا دے کاروبار مال جان رزق دے اندر برکت نزول فرمائے، اللہ میرے پیارے بھائی مولانا بدر نصیر صاحب دن رات دین واسطے محنت کر رہے نے، اللہ اینا دیاں محنت قبول فرمائے، اللہ اے سحریاں افطاریاں دا انتظام کرنا قبول فرمائے، اللہ راتاں دا جاگنا قبول فرمائے، اللہ راتاں دا قیام قبول فرمائے، اللہ دن دا صیام قبول فرمائے، اللہ تیرے گھر اندر تیرے خزانے دے اندر کمیاں کوئی نہیں، اللہ ساڈے تے اپنی رحمتاں دا نزول فرمائے، اللہ تیرے در تے آ گیا خالی نہ موڑی، اللہ تیرے دروازے تے آ گیا، اللہ لوکاں دے گھر بڑے نے، اللہ لوکاں دے دربار بڑے نے، اللہ لوکاں دے اور بڑے نے، اللہ ساڈا تیرے گھر تو علاوہ گھر بھی کوئی نہیں، تیرے در تو علاوہ ساڈا در بھی کوئی نہیں، اللہ سانو خالی نہ لٹائی، اللہ خالی نہ موڑی، اللہ ساڈیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرما، اللہ ساڈی زندگی دے گناہاں نو معاف فرما، اللہ ساڈے گناہاں نو نیکیاں بنا، اللہ ساڈے گناہاں تو درگزر فرما، اللہ تیرے بندے تیرے اگے آ کے التجاواں کر رہے نے، ساڈے ہتھاں نو خالی نہ لٹائی، اللہ تو تے آپ آنا ہے، جدو میرے دروازے تے آ جاندے ہو خالی موڑ دیاں شرم آؤندی ہے، شرما رکھن والے شاہ ساڈے دلاں دی نیک حاجات نو پوریا فرما، اللہ جے تو سانو جواب دے دیتا یا تے کو گھر دس دے کو در دس دے، اللہ جانے تیرے گھر تو علاوہ در بھی کوئی نہیں ہے، تیرے گھر تو علاوہ ساڈا گھر بھی کوئی نہیں، اللہ ساڈے دلاں دی نیک تمناواں نو پوریا فرما، اگر تو ہمارا مقدر نہ بدلے بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں تو یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، اللہ نکے نکے بچے بھی آئے نے، اللہ معصوم بیٹیاں بھی آئیں نے،
اللہ میری ماواں بہن بھی آئیاں نے، اللہ سارے دیاں چولیاں اپنی رحمت نال بھرپور فرما، اللہ کئی ماں پہ اولاد دے منہ نو ترس رہے نے، اللہ اپنی رحمت نال نری نا اولاد جیسی نعمت نال بھرپور فرما، اللہ کئی میری بہن لوکاں دے بچے کھڑا کے تے دل بہلا لیندیاں نے، اللہ لوکاں دے بچیاں ویکھ کے تے اکھاں ٹنڈیاں کردیاں نے، اللہ انہاں بہناں نوں ویر عطا فرما جنہاں نوں ویراں دیاں نعمتاں کولوں محروم رکھے آئی، اللہ بے اولاداں نوں اولاداں عطا فرما جنہاں بہناں کول ویر نہیں نیک ویر عطا فرما، ساڈی دنیا وی بہتر بنا، ساڈی آخرت وی بہتر بنا، رب اغفر وارحم انت خیر الراحمین، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ حضرات انشاءاللہ 2 مئی بروز اتوار کو مانک موڑ ٹوبہ روڈ پر ایک عظیم شان افطاری کا اہتمام کیا گیا ہے،